السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إن
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون الذين آمنوا وهاجروا او لوگ جو ایمان لائے اور اللہ دے رستے وچ ہجرت کیتی وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم جہاد کیتا اللہ دے رستے اندر اپنے مالاں نال اور اپنیاں جاناں نال اعظم درجتاً عند اللہ عظیم درجے نے انہاں دے اللہ دے نزدیک وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ اور یہی لوگ نے جو فلاح پانے والے نے کامیاب ہونے والے نے وقال النبی صلی اللہ علیہ وسلم لو کان نبی من بعد لکان عمر رسول مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر میرے بعد اللہ کسے نو نبی بنا دے تو اللہ عمر نو نبی بنا دیں دے اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد
بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء احمد مجتبی پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے ہون۔ برادران اسلام، گزشتہ خطبہ جمعہ دے اندر ذی الحجہ دے حوالے نال ایک عظیم شخصیت اور ہستی دا ذکر خیر اور انہاں دی شہادت دا ذکر میں گزشتہ جمعے اندر کر چکا ہوں۔ نام نامی اسم گرامی سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ اسلام دے اندر جتنا نمایاں کردار اللہ دے رسول دے ساتھیاں اور صحابہ دا ہے، ایک ایسا عظیم چمنستان ہے، ایک ایسا باغیچہ ہے کہ ہر پھل دی خوشبو دوجے نالوں مختلف ہے۔ اسلام دی تاریخ دا مطالعہ کرو تو انج محسوس ہوندا ہے کہ جڑے کارنامے ایک صحابی نے اسلام اندر سر انجام دیتے نے، شاید تاریخ اندر دوسرا انہاں دا کوئی ثانی اور ہمسر نہیں۔ رسول کریم علیہ السلام دا کس قدر کمال فرمان ہے، فرمایا الصحابی کالنجوم، میرے سارے دے سارے صحابہ ستاریاں دی مانند نے۔ تسی روز مرہ مشاہدہ کر دیو، کئی ستارے زیادہ چمکدار نے، کئی تھوڑے جے مدم نے، گویا کہ روشنی ہر ستارہ ہی دیندا ہے، لیکن انہاں دے مراتب اندر، رتبے اندر، مقام اندر فرق ہے۔ ایویں میرے دوستو، اسلام دی تاریخ اندر سارے صحابہ دا کردار نمایاں ہے، لیکن ہر صحابی دا کردار دوجے نالوں نمایاں نظر آوندا ہے۔ آج جے شخصیت اور ہستی دا ذکر خیر میں کرن لگا، ایسی عظیم شخصیت ہے کہ جنہ دے متعلق اتنا بڑا میرے پاک نبی دا فرمان ہے، فرمایا میرے بعد اللہ اگر کسی نو نبی بنا دے تو حضرت عمر نو اللہ نبی بنا دے، لیکن لا نبی بعدی انا خاتم النبیین، میں آخری نبی ہاں، میرے بعد کوئی نبی نہیں آنا۔ تو میرے بھائی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایسی عظیم شخصیت نے
کہ تقریباً نامی پشت وچ جا کے انہاں دا نسب نامہ اللہ دے رسول نال جا ملدا ہے۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسے عظیم انسان نے کہ جنہ دی مثال اج بھی کافر لوگ بڑے فخر نال دیندے نے، اور انہاں دے بنائے ہوئے قوانین اج بھی غیر مسلم لوگاں دے ممالک وچ راج نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں ہوئے، انہاں تو پہلے تقریباً 40 افراد کلمہ پڑھ کے مسلمان ہو چکے سن، جنہاں وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہم، گویا کہ 40 انسان مسلمان ہو چکے سن، لیکن اسلام دا او غلبہ، او ولولہ، او روب، او دبدبا اسلام وچ نظر نہیں آوندا۔ مسلمان باوجود اینے ہون دے مغلوب سن، مقہور سن، ماڑے سن، مظلوم سن۔ مکے دے کافر جدوں چاندے پابندی عہد کر دیندے، کدی بیت اللہ وچ نماز نہیں پڑھ سکدے، کدی تسی عمرہ نہیں کر سکدے، کدی تسی آ نہیں کر سکدے، آئے دن پابندیاں عہد ہوندیاں سن۔ تے حالات کی سن؟ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح سامنے انہاں نو اونٹاں دے نال دوویں لتاں بن کے ایک لاندے دی طرف ایک چڑھ دے طرف توڑ کے شہید کر دیتا گیا۔ حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ انج جکڑے جوڑے ہاتھ کڑیاں لگیاں نے تے ظالم ظلم دی انتہا کردے نے، مار دے نے۔ اللہ دے رسول کولوں گزرے تے میرے پاک نبی دیاں اکھاں وچوں آنسو بہ نکلے تے آپ نے انہاں نو کچھ نہیں آکھیا، اتنی بات کہی، اسبرو یا آل یاسر ان موعدکم الجنہ، اے آل یاسر صبر کریا جے، صبر دا بدلہ جنت ہے، میں محمد کر کچھ نہیں سکتا۔ مسلمان دبے دبے ماڑے کمزور تے کیتے سیدنا بلال نو تتیاں ریتاں تے لٹایا جاندا ہے، کدی لتاں نو رسا پا کے مکے دی پتھریلیاں گلیاں وچ کسیٹیا جاندا ہے، تالیاں ماریاں جاندیاں نے، تماشا بنایا جاندا ہے۔ جرم گناہ کہ لا الہ کیوں پڑھدا ہے، ایک الہ دی آواز نو بلند کیوں کردا ہے تے کلمے دی صدا نو کیوں اچا کردا ہے، اے جرم تے سارے مسلمان اے کیفیت تے حالت تے میرے پاک پیغمبر دے صحابی حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے رسول علیہ السلام انج کعبۃ اللہ دے نال ٹیک لا کے پرچھاویں وچ بیٹھے ہوئے سن۔ اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ میرے پاک نبی بیٹھے نے تے حضرت عمار ابن یاسر آئے، اکھاں وچ آنسو نے تے میرے پاک نبی علیہ السلام نو کہندے نے، آقا کدوں تک ظلم سہندے رواں گے، کدوں تک زیادتیاں ہوندیاں رہن گیاں، کدوں تک ساڈے اے حالات رہن گے، تے تسی آندے ہو اللہ دی مدد آئے گی، تے حضرت عمار ابن یاسر مار کھا کھا کے جسم زخمی ہے تے حالات نے
آکے آندے نے متا نصراللہ، اللہ دے نبی تسی آندے ہو رب دی مدد آئے گی، اللہ دی مدد آئے گی، پر دسو کتے وے کدوں آئے گی؟ تے میرے آقا تسلی دیندے نے، فرمایا متا نصر اللہ ہے، فرمایا الا ان نصر اللہ قریب، فرمایا یاسر گھبرانا، اللہ دی مدد قریب ہے، آن والی ہے رب دی مدد۔ حالات ایہو جے بنے نے، مسلمان دبے دبے، پریشان پریشان، غم زدہ مظلوم مظلوم نظر آوندے نے، اسلام سر چکدا نظر نہیں آوندا، پھیلدا نظر نہیں آوندا، وددا نظر نہیں آوندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے دل اندر ایک گل آئی، اللہ دے پاک نبی بیت اللہ وچ تشریف لے آئے، آ کے بیت اللہ دے اندر میرے پاک نبی نے انج کعبۃ اللہ دا غلاف پکڑ لے آئے، تے میرے پاک نبی دیاں اکھاں ساؤن پادروں دے بدلاں دی طرح برس رہیاں نے، تے میرے پاک نبی اے جمعرات دی رات تے میرے پاک نبی اللہ دے سامنے التجا کر رہے ہیں، اللہم اعز الاسلام بے ابی جہل ابن ہشام او بے عمر ابن الخطاب۔ میرے پاک نبی دے گورے گورے ہاتھ اللہ دی بارگاہ وچ اٹھ دے نے، تے نبی دعا کی کر رہے نے، اللہم اے میرے اللہ۔ نبی پاک نے دعا کدے کولوں کیتی ہے؟ جے میرے نبی آپ ہی مشکل کشا ہون تے دعاواں سن والے ہون، اسی آنے یا رسول اللہ انظر حالنا، تے میرے پاک نبی اللہ نو کہہ رہے نے آپ نے کچھ کیتا، فرمایا اللہم اے میرے اللہ اعز الاسلام، اللہ اسلام نو عزت عطا کر دے، اچھی آمین کہہ دے۔ اللہ دے پاک نبی کہہ رہے نے اللہ اسلام نو عزت دے دے، سر بلندی دے دے، ایدا مقام اونچا کر دے، اسلام وددا نظر آئے، اسلام پھیلدا نظر آئے، اسلام عزت والا بن جائے، مغلوب نہ ہوئے بلکہ غالب ہو جائے۔ تے میرے نبی اگلی دعا دے کلمات آقا فرماندے نے، او بے ابی جہل ابن ہشام او بے عمر ابن الخطاب۔ اللہ میری نظر اندر مکے وچ دو بندے ایسے نے، انہاں وچوں ایک بندہ بھی مسلمان ہو جائے، اسلام نو عزت مل سکدی ہے، اسلام نو عروج مل سکدا ہے، بلندی مل سکدی ہے، اسلام عزت والا ہو سکدا ہے۔ او بے فرمایا عمر بن ہشام، اللہ یا تے ابو جال عمر بن ہشام نو مسلمان کر دے، تے او بے عمر ابن الخطاب، تے یا پھر حضرت عمر خطاب دے بیٹے نو مسلمان کر دے۔ دعا کیتی ہے تے اگلی گل اللہ تے چھڑ دیتی ہے، اللہ تینوں پتہ ہے انہاں دعاں وچوں ہدایت دے قابل کیڑا ہے، اسلام واسطے کیڑا پاسے فخر ہے، اسلام دے عزت دا کیڑا باس بن سکدا ہے، اللہ تینوں پتہ ہے۔ اے جمعرات دا دن دعا ہوئی ہے تے میرے آقا نے کعبۃ اللہ دا غلاف پکڑیا ہے تے میرے نبی نے دعا فرمائی ہے، کیڑا وقت ہے
کیڑی گھڑی ہے اللہ دے تینوں توفیق دے وے کدی بیت اللہ چلا جائیں تے اللہ دے گھر دا غلاف پکڑ کے دعا کر اللہ تیری رد نہیں کرنگے اخلاص نال کر اللہ کولوں گڑ گڑا کے دعا کر اللہ کدی رد نہیں کرنگے نبی پاک نے دعا کی تیے ایک دن گزرے ہے تے اگلے دن ابو جال نو پتا چلے ہے کہ محمد کریم علیہ السلام دے ساتھی پڑھ دے جام دے نے انہیں بیت اللہ دے اندر جتے میرے نبی نے دعا فرمائی ہے اے بیت اللہ وچ آیا ہے انہیں اپنے سرداران نے مکہ نو جمع کیتا ہے جمع کر کے بڑا ولولہ انگیز خطاب کرتا ہے آمدہ ساڑھے کولوں اے وارے وچ نہیں اے سنیا نہیں جاندہ تے ویکھیا نہیں جاندہ کہ محمد کریم دے ساتھی بڑھ دے جان اسلام بڑھ دا جائے تے جیڑا بندہ محمد کریم نو قتل کرے گا میں 100 اونٹ دا انعام دے وانگا یہ سارے خطاب دا اثر سب نالوں زیادہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے ہندہ میرے عمر اٹھ دینے اٹھ کے گھر جام دینے تے تلوار نو میان جو کڑ لیندے نے زہر دی پام دے لیندے نے تے لے کے مکے دیاں کلیاں ویچ انج جناب پروانہ وار پھر دینے پہ تے وندے نے اللہ دے رسول کی تے لب جام انہ دا میں خاتمہ کر دیاں انہ نو معاذ اللہ میں قتل کر دیاں ایسے حالت ویچ نے تے راہ ویچ میرے پاک نبی دے سے آبی حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہ نل حضرت عمر دی ملاقات ہو جام دیئے تے دل وچ سوچ دینے کہ اللہ دے رسول نے تے دعا کی دیئے اللہ اسلام نو عزت دے دے اسلام نو غلبہ دے دے تے اے تے معاملہ ہی الٹ ہو گیا ہے اے تے دعا دا مسئلہ ہی الٹ ہو گیا ہے اے تے تلوار لے کے قتل کرم طور پہ آئے آسمان تے نورانی فرشتے حیران نے اللہ تیرے نبی دی دعا کیے تے نتیجہ کیے اے میرے عمال کا اے کیویں دی دعا دا اثر ہویا تے آسمان دے فرشتے حیران نے آمدے نے ویکھو جی پیارے عمر رضی اللہ تعالی عنہ تلوار لے کے نکلے تے آسمان دے فرشتے حیران آمدے نے چل پہ عمر ویکھو تقدیر لے آئیے ستاں آسمان آئیوتے مچ گئی دہائی کہن فرشتے ربا اے تیری بے پرواہی چلے گا کون چال عمر دی تیز تلوار دی چوک مدینے والے احمد سردار دی تے چپ رو فرشتیو اللہ پاک فرماوندا دلان دے پیتانو اور کوئی نہیں جاندا جڑا مارن پہ جاندا اے اج اے مسلم ہو جامدا جان دی گل ساری ذات خبیر دی چوک مدینے والے تے حضرت نعیم بن عبداللہ فرماندے نے اے عمر آج خیر ہوئے تلوار کھچ لیا تے ننگے تلوار لے کے چل پہ ہیں تے ہے وی حواس باختہ جیا لگنا ہے اور خیر تے ہے وی نام تے میرے عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آمدے نے ہوئے نہیں میرا بن عبداللہ آج میں روز روز دا رولئی مکا دینا آج میں محمد کریم نو قتل کر دینا آج اے دائی خاتمہ کر دینا نہ رہے بانس نہ بجے بانسری نہ اے رہے گا نہ اسلام رہے گا نہ کوئی اے دے قریب آئے گا نہ کوئی اے دا کلمہ پڑے گا کام نہیں مک جائے گا حضرت نعیم بن عبداللہ میں تیری جرت تو صدقے جاوام آمدے نے عمر ایڈا بہادر ہیں ایڈا تو دلیر ہیں ایڈا جرت مندے تے غیرت مندے اوہ محمد کریم نو قتل کرن تے تربے ہیں تے پہلا اپنے گھر دی خبر تے لے لے تیری بہن فاطمہ تے تیرا بہنوئی سعید بن زید کلمہ
پڑھ کے محمد دا تابعدار بن گیا ہے۔ عمر نے سنیا تے ہوش اڑ گئے، آندے نے کی آکھے آئی؟ فرمایا تیری بہن، تیرا بہنوئی سعید بن زید کلمہ پڑھ کے محمد دا تابعدار بن گیا ہے۔ آندہ اچھا محمد نہ گل تے بعد وچ کراں گا، اے دی خبر تے میں بعد وچ لواں گا، پہلا میں اپنے گھر دی خبر تے لے لاں۔ سیانے بندے آندے نے نا پہلا اپنی منجی تھلے ڈانگ پھر کسے نو آکھیں۔ حضرت عمر چل دے تلوار اسی طرح ہاتھ اندر، بڑی تیزی نہ قدم چک دے چل دے اپنی بہن فاطمہ دے دروازے تے اوندے نے تے دروازہ بند دے، دروازے دی کنڈی لگیے۔ عمر نے کن لایا سنیا تے میرے پیارے پیغمبر دے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ قرآن دی تعلیم لے رہے نے، حضرت فاطمہ قرآن دی تعلیم لے رہی نے، حضرت تمیم داری غالباً رضی اللہ تعالی عنہ انہاں نو قرآن سکھا رہے نے، قرآن پڑھا رہے نے، قرآن دی تعلیم دیندے نے پہ تے میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ تے غصہ غالب ہے۔ انہاں ویکھیا کدی حضرت زید پڑھ دے نے فاطمہ سن دیئے، کدی میری فاطمہ پڑھ دیئے تے زید سن دے نے، انجے گھر دا ماحول ہے، کدی بی بی قرآن پڑھ دیئے تے خامد سن دے، کدی خامد پڑھ دے تے بی بی سن دیئے تے جنہ گھراں وچ ایہو جہا ماحول ہوئے، قرآن دی بہار ہوئے، قرآن دی تلاوت ہوتے، اوتھے رزق وچ برکتاں ہوندیاں نے، لڑائیاں مک جاندیاں نے، محبت پیار دی فضا پیدا ہوندی ہے تے جتھے بی بی بھی گانے گان والی ہوئے، بندہ بھی گانے گان والا بدکار تے گلوکار ہوئے تے جدوں او بھی فیس بک چلاندہ ہے، او بھی جناب فیس بک چلا رہی ہے، نہ انہوں او دا پتہ ہے نہ او دا پتہ ہے تے روٹی مانگ دیئے تے لڑائی ہے، پانی مانگ دیئے تے فساد ہے تے جنہ قرآن پڑھنا ہے انہاں ایک دوجے دا مقام پہچاننا ہے تے سمجھنا ہے تے پیارے عمر کہندے نے اے تے واقعی گل صحیح ہے۔ غصے نال دروازے تے مٹھ جنا تلوار دے مٹھ نہ دکشت دیندے نے۔ حضرت فاطمہ کہندیاں نے میں پوچھیا من دکل باب، کون دروازہ کھڑکان والا؟ آواز آئی میں خطاب دا بیٹا عمر آیا۔ بہن سمجھ گئے عمر خیر نل نہیں آیا، غصے وچ بڑا ہے بھی بڑا گرم طبیعت تے آج کوئی نقصان نہ ہو جائے، جلدی نال جڑے استاد قرآن پڑھان آئے نے انہاں خیال کیتا ہے اپنے اساتذہ دا، آندیاں نے استاد جی قاری صاحب تسی انج کرو کمرے وچ چھپ جاؤ، عمر حملہ آور ہون والا ہے، کوئی نقصان نہ پہنچ جائے، ساڈی تے خیر ہے تسی عالم ہو، تسی قاری ہو، تسی دین دے محافظ ہو، اس واسطے تواڈے نال کوئی وعدہ کھاٹا نہ ہو جائے۔ اے اندر چھپ گئے، حضرت عمر واسطے دروازہ کھولیا تے پا کے پوچھ دینے نی فاطمہ مینوں سچی دس اے کی کر دی سیں پئی تے حضرت فاطمہ کہندیاں نے کرنا کی ہے، بیٹھے ہوئے ساں آندے نے میں سنے ہیں تو سابی ہو گئی ہے، کی ہو گئی ہے؟ سابی، بے دین، میں سنے ہیں تو سابی ہو گئی ہیں تے حضرت فاطمہ دی کی سنے آئی؟ میں سنے ہیں تسی محمد کریم دا کلمہ پڑھ کے تابعدار بن گئے ہو۔ حضرت فاطمہ کہندیاں نے ہاں ایک گل تے صحیح ہے، اساں باپ دادے دا دین چھڑے ہے، محمد کریم علیہ السلام دا کلمہ پڑھے ہے
تے اسی تابعدار بن گئے ہاں، اللہ دے رسول دے تابعداری وچ آ گئے ہاں۔ اینی گل ہوئی، حضرت عمر ہور غصے وچ آئے، آندے نے او سید تو آپ تے بے دین ہوئے ہی ہیں، ساڈا گھر وی نال برباد کر دیتا ہی، ساڈی بہن نوں وی نال بے دین کر دیتا ہی۔ غصے وچ آ کے اپنے بہنوئی دے گل پہ جاندے نے، ہتھیں پہ جاندے نے، مارنا شروع کر دیندے نے۔ حضرت فاطمہ بنا سینہ تان کے نہ دے اگے آ جاندیاں نے، آندیاں نے وے عمر خیال کر، بہناں دے کراں نوں وسان واسطے ویر بڑیاں کوشاں کردے نے، ویر بڑے ترلے لیندے نے، وے ظالماں تو اپنے بہن دا کر اجاڑن واسطے آپ ہی سینہ سپر ہو گئے ہیں، آپ ہی تو کر برباد کر دین لگا ہے۔ حضرت عمر آمدے نے دماغ وچ اتنا غصہ ہے، گل سمجھ وچ آئی نہیں رہی، میں سید نو زمین تے لٹا لیا تے مارنا پیا، تلوار لے کے میں سید تے حملہ آور ہون لگا تے میری بہن اگے آ گئی، تلوار دی ذرا جی نوک بہن دے متھے تے لگ گئی تے میں ویکھیا خون نکل دا پیا تے میں حضرت فاطمہ نو ویکھ کے میں حیران ہویا۔ آمدے نے فاطمہ مینوں اے دس تو تے ڈر دی میرے سامنے نہیں سہ آندے، میں کدی تیرے کولو پانی منگدا تو ڈر دے اندر چھپ جاندے تے اج میرے سامنے تینوں کنے کھلار دیتا ہے؟ اے جرت پاور تے طاقت تینوں کنے دیتی ہے؟ تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے عمر یہ ساری طاقت اسلام دیئے، کا دیئے؟ اسلام دی سر بلندی، طاقت، قوت، جرت، ہمت اے اسلام دی دیتی ہوئی ہے، ایک کلمے دی برکت نال ہے۔ تے حضرت عمر ویکھ دے رہ گئے تے کی آمدے نے ہندہ معلوم اے کوئی رنگن نورانی ہے، فاطمہ جس دے اندر ہو گئی دیوانی ہے، فاطمہ جس دے اندر ہو گئی دیوانی ہے، سچ مچ نہ دوزخ جاواں کتے پاروں انکار دی، چوک مدینے والے احمد سردار دیے تے آندے نے بہن مینوں اے دسو اے کیڑی کتاب ہے، اے کیڑا رنگ ہے، اے کیڑا عطر ہے، کیڑی خوشبو ہے جدے وچ اینا اثر ہے، تیرے تے اینا ہی اثر ہویا ہے۔ آندے نے پہنا لیا مینوں بھی دکھا میں پڑھ کے ویکھ لواں تے حضرت فاطمہ کی آندیاں نے اے پاک کتاب کلی پاک رحمان نے پڑھ دے وی اوہی جیڑے پاک زبان نے ہاتھ نہیں جلا سکدے جیڑے مشرک نادان نے عمر نو پین اگوں دبکا چاہ مار دی چوک مدینے والے تے پہنا دیئے اے کتاب پاکے تے مشرک پلیتے مشرک انما المشرکون نجس مشرک نجس پلیتے خنزیر نالو کتے نالو تے کتاب پاکے تے پاک کتاب نو ہاتھ پاک بندہ ہی لا سکدا ہے پلیت بندہ ہاتھ نہیں لا سکدا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پہنا دیئے اگر پڑھنا چاہنا ہے اگر پڑھنا چاہنا ہے انہوں ویکھنا چاہنا ہے کھولنا چاہنا ہے کھولنا چاہنا ہے پھر غسل کر پہلے پاک ہو
پھر تینوں ایک کتاب دیواں گے۔ تے حضرت عمر جلدی نہ لٹھے، انہاں جلدی نہ غسل کیتا ہے، غسل کر کے پینوں آندے نے لیا مینوں بھی سنا کے پہ پڑھ دے سو، تے آندے نے توہا دیاں ایتاں اجے پہلیاں ہی آئیاں سی، عمر نو فاطمہ جد پڑھ کے سنائیاں سی، چھم چھم روندے نالے دیندا دہائیاں سی، ہنجواں دے نال داڑی بھج گئی سردار دی، چوک مدینے والے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے انج کر پینا مینوں اپنے پاک نبی کو لے جا، میں بھی فیضیاب ہو جاواں جتوں تسی فیضیاب ہوئے ہو، میں بھی او دا کلمہ پڑھ کے آخرت اس آخرت سنوار لا، جہنم تو بچ جا۔ تے بہن آندی ہے نانا تیرا اعتبار کوئی نہیں، مشرک دا اعتبار ہوندا، مشرک دا کدی اعتبار نہیں ہوندا۔ تے بہن آندی ہے تو چور سرکاری سیں بے ادب رسول دا، دشمن ہمیشہ رہے ہیں نبی مقبول دا، ہاتھ کڑی دارو ہندے حکم عدول دا، ہاتھ کڑی لا کے کھڑسان تین طرف دربار دی، چوک مدینے والے آندہ پہنا جیویں تیرا دلے مینو جلدی نال مصطفیٰ دے دربار وچ لے چل۔ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو بنن واسطے تاریخ ابن حشام وچ لکھے آئے بہن کدی ایس کمرے اندر کوئی مینو کپڑا مل جائے، کوئی رسا مل جائے، عمر بڑا بہادر تے جرت مندے ایدیاں مشکاں تے پاواں بن کے پھر نبی پاک ادب نہ لے کے جاواں۔ تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کپڑا لب دیاں رسا لب دیاں کچھ لیٹ ہو گئی، تے حضرت عمر آواز دیندے نے آندے نے فاطمہ گل سن ذرا، فاطمہ واپس آئیاں تے میرے عمر کی آندے نے اے اپنا انصافہ دیندا، اے اپنا انصافہ دیندا، آویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں، فاطمہ نے عمر دیاں باواں پیشانوں الیریاں، صافے دی کنڈ پین ذرا کس کے چمار دی، چوک مدینے والے ہن میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ نو قیدی بنے نے، بہن نے تے بہنوئی نے انج ایدا ایک پلو اپنے ہاتھ وچ عمر نو قیدی بنایا ہے۔ آج جیڑا عمر قتل کرن آیا ہے، جیڑا دشمن بن کے آیا ہے، جیڑا جان لین آیا ہے، میرے نبی دی دعا دا اثر ویکو آج اوہی میرے نبی وال تابعدار بن کے جا رہے ہیں، آج قیدی بن کے جا رہے ہیں، نظراں چکائیاں نے تے عمر اگے اگے تر دے جاندے نے۔ اجے 3 دن ہوئے سن حضرت امیر حمزہ مسلمان ہوئے سن تے مسلمان دار ارکم اندر مقہور مجبور مظلوم قید نے، اوپن نہیں تبلیغ نہیں کر سکتے، بیت اللہ چ نماز نہیں پڑھ سکتے، اعلانیہ تبلیغ دا پیغام نہیں دے سکتے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ آئے، حضرت امیر حمزہ تلوار لے کے نا تے میرے پاک نبی دے پہرے دار بن کے دروازے دار ارکم تے کھڑے سن۔ جس ویلے حضرت امیر حمزہ نے عمر نو اوندیاں ویکھیا تے میرے پیارے پیغمبر علیہ السلام نو حضرت حمزہ عرض کر دینے بیٹا اللہ دے رسول عمر بن خطاب آ رہے آکھو رضی اللہ تعالی عنہ، تے اللہ دے رسول عمر خیر نہ لایا ہے تے واہ بہتر
اگر بدنیت بن کے آیا ہے تے اج اس تلوار نال عمر دا گلا او دے تن تے نہیں رہے گا، اج میں تن تو بدن تو جدا کر دیاں گا۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے میرے پیارے چچا حمزہ، عمر آ نہیں رہا، عمر نو عرشاں والا رب لے کے آ رہا ہے۔ فرمایا عمر آ نہیں رہا، اللہ لے کے آ رہے نے۔ تے میرے پاک نبی دے صحابہ نے حضرت حمزہ دی آواز سنی، حضرت بلال آندے نے کمبنی آ گئی، عمار بن یاسر آندے نے وجود کمب گیا، پھر ظلم ہوئے گا، پھر زیادتیاں ہون گیاں، پھر ساڈے تے ظلم دے دن آ گئے نے۔ تے آمینہ دلال فرماندے نے نہیں میرے صحابہ، ہن ظلم دے دن مک گئے نے، عرش والے رب نے میری دعا نو شرف قبولیت عطا کر دیتا ہے۔ تے میرے پاک نبی دی دعا دا ترجمہ شاعر انج کردا ہے، آقا صحابہ نو مخاطب ہو کے فرماندے نے، فرمایا تمہیں یارو مبارک ہو، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا، خدا سے میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نکاحوں پر، وہ آیا ہے تو آنے دو، وہ رب کا انتخاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ اتنی دیر گزر دیے تے فاطمہ نے پلہ پکڑیا ہے، عمر دی نظر چکی ہے، قیدی بن کے میرے نبی دے دروازے تے آ کھلوتا ہے، تے اے اوہی عمر ہے جی دی نظر کدی نیوی نہیں ہوئی، اے تے اکھاں چک کے اکھاں کھول کے ویکھن والا، بڑے کھڑکے دڑکے والا عمر ہے۔ آج اوہی عمر چودھری ہے، نگاواں چکیاں نے تے میرے نبی دے در تے آ کے کھڑا ہے، تے میرے آقا فرماندے نے فرمایا اللہ دے رسول علیہ السلام نے عمر نو اوندیاں ویکھیا، اوے شخصیات دا خیال رکھنا چاہیے، میرے آقا نے عمر نو اوندیاں ویکھیا تے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، دشمن پرانے تائیں مرید بنا لیا، گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا، عمر نو چودر مل گئی آلے دربار دی، چوک مدینے والے صحابہ چکنے نے تلواراں کھینچ لیا، پتہ نہیں اج حالات کی بننے نے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا عمر اے دس تو تے ساڈا مخالف بڑا سیں، ویری سیں، دشمن سیں، تو تے گل گل نال ساڈی ویر کردا سیں، تے اے دس وہ کیا تھی چیز جو تجھ کو، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج اچانک تبدیلی کیسے آئی ہے، تے عمر کی آمدے نے سنی میں نے بہن سے وہ، سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کی
खिताब आया, तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खताब आया। मेरे आका अलैहिस्सलाम दा सहाबी उमर आया, कलमा पढ़िया, ताबेदार बन गया, सहाबा कोलों कंट्रोल ना रहा गया। सहाबा ने पहली दफा अल्लाह दे नाम नू बुलंद कीता, नारा तकबीर मेरे उमर दे मुसलमान होण दे लगा। उमर आए, अल्लाह ने इज्जत अता की थी। यारो अली पहले मुसलमान ने, अबू बकर पहले मुसलमान ने, अबू प्यारे हमजा पहले मुसलमान ने, उस्मान गनी पहले मुसलमान ने, पर इस्लाम नू ओ इज्जत, ओ शान, ओ शौकत, ओ मुकाम नहीं मिलिया। क्यों? सारे आए, अबू बकर आए ने मेरे नबी दे मुरीद बन के आए ने, अली आए ने नबी दे मुरीद बन के आए ने, उस्मान आए ने नबी दे मुरीद बन के आए ने, हमजा आए ने नबी दे मुरीद बन के आए ने। 1,44,000 सहाबा आए ने मेरे नबी दे मुरीद बन के आए ने। उमर मुरीद बन के नहीं आया, आका दी मुराद बन के आया है। ए मेरे रब ने शाम देता है, नमाज दा वेला है ते मेरे आका फरमाते ने सहाबा वुजू करो, नमाज पढ़िए। सहाबा वुजू करन लग पै, मेरे प्यारे उमर आंदे ने की करन लगे हो? पर मैं नमाज पढ़न लगी। इथे फरमाया होर किथे पढ़नी है? फरमाया सोहणिया वुजू कर लो, तैयारी कर लो। उमर मुसलमान हो गया, आज लुक के नमाज पढ़नी, ऊंची बोलो, लुक के नमाज नहीं पढ़नी, इबादत छुप के नहीं करनी। आज नमाज पढ़ांगे ते बैतुल्ला विच जाके पढ़ांगे। तलवार मेरे हाथ विच होएगी, जेड़ा मक्के दा बदमाश ते चौधरी अगे आएगा, उमर आप ही ओदा फैसला कर देवेगा। आज इथे लुक के नमाज नहीं पढ़नी। आज तू आने उमर मुसलमान ही नहीं सी, ओ ईमान वाले नहीं सन। बदमाशा, सहाबा दे तबर्रा, सहाबा दे बारे तेरा ए ज़हन, तेनू अपना कलमा सीधा नहीं, नमाज तेनू आउंदी नहीं, सहाबा ते तबर्रा करने जालिमा। मेरे उमर तलवार पकड़ लिए, से 40 सहाबा नाल ने, एक पासे मेरे हमजा ने, सज्जे पासे उमर ने तलवारां पकड़ लियां ने, ते मगर मगर सहाबा विच अल्लाह दे रसूल बड़ी इज्जत नाल दारे अरकम चो निकले, बैतुल्ला वाले। मक्के वाले हैरान, अज इन्हां नूं की हो गया है? उधर ए रौला पिया, उमर कतल करके आने वाला ही है, मुहम्मद दा सर माज अल्लाह लैके आने वाला ही है। ते इधर की मंजर ही उल्टा हो गया, लैके तुर पैंदे ने सहाबा, अल्लाह दा नाम बुलंद करते जाते ने। इंज बैतुल्ला दे करीब आए, एक सहाबी ने उची सारी आख्या, आंदा बैतुल्ला दे दर खलवान वाला आ गया। उची कह दो सुबहान अल्लाह। आंदा हजरत उमर वाले इशारा करके ना, आंदा बैतुल्ला दे दर खलवान वाला आ गया, काफरां दे छक्के छुड़ान वाला आ गया, बन के ए दीन दे बहार आ गया, शाना वाला उमर जरार आ गया, शाना वाला उमर जरार आ गया। ते जिस वेले बैतुल्ला दे करीब आए ते मेरे उमर अगे वधदे ने, वध के ऐलान कर देता बैतुल्ला दे दरवाजे ते खलो के, और मक्के वाले हो, अज जिदी जुर्रत है मेरे नबी नू नमाज पढ़न तो डक के वखाए, जिदे विच हिम्मत है नबी दे सहाबा ते जुल्म करके वखाए, अज जेड़ा ताकत रखदा आए मेरे सामने। ते ओ आए जिन्हें अपने बच्चे यतीम करवाने ने, जिन्हें अपनिया बीवियां बेवा करवानियां ने। उमर जान तली ते रख के अज दे बाद पैगंबर नाल अहद कर चुका है, जब तक उमर जिंदा है इस्लाम सरनगो हो सकदा
اسلام نو عزت اللہ نے عطا کر چھڑی ہے۔ اللہ والے اے میرے عمر نے اسلام وچ آئے، اللہ نے اسلام نو چار چند لا دیتے، بہاراں لا دیتیاں، اللہ نے رحمتہ کر دیتیاں، زندگی رہی۔ اس تو اگلا حصہ اگلے خطبے اندر ذکر ہوئے گا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔